جناب حضرت سلمان فارسی میرے آقا دے غلامہ دے وچوں انہاں دی عمر زیادہ سی حضرت سلمان فارسی وکدے وکاندے میرے آقا دی بارگاہ دے وچ پہنچے لیکن ہے امیر گھر دے سن شہنشاہی گھرانہ سی پر سرکار دی بارگاہ دے وچ آئے نا تے جدوں سرکار دی غلامی اختیار کیتی تے میرے آقا دی غلامی دے وچ آ گئے تے میرے آقا دا کلمہ پڑھ لیا نا مسلمان ہو گئے تے بہت بڑے عاشق رسول سن جناب حضرت سلمان فارسی کلمہ پڑھ لیا تے کوئی 5-6 جگہ تے وک گئے تے جدوں جتھے آخری جگہ تے وکے نا وہ یہودی سی تو بڑا ظالم سی کام لینا بڑا کام لینا انہیں تے ظلم بھی کرنا مارنا تشدد بھی کرنا حضرت سلمان فارسی میرے آقا علیہ الصلوۃ والسلام موجود نے صحابہ کرام دا جمع غفیر صحابہ کرام دا دوبارہ پھر میں صحابہ کرام دا جمع غفیر صحابہ کرام موجود نے تے سارے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ انور تکدے پے نے تے میرے آقا دا چہرہ انور دیکھ کے نا صحابہ کرام مسکرا رہے نے سارے دے چہرے جڑے نا چمک رہے ہیں چمک دے کیوں نہ دو جہان دے والی دی زیارت جو کر دے پیسہ میرے آقا دی زیارت جو کر دے پیسہ انہاں دے چہرے چمکی جاندے نے سارے مسکراہٹ چہرے تے تے جڑے جناب حضرت سلمان فارسی نے نا او ایک نکر دے وچ بیٹھ کے نا تے انہاں دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے تے روئی جا رہے نے زارو قطار روئی جا رہے نے زارو قطار روئی جا رہے نے تے میرے کملی والے آقا نے جدو حضرت سلمان فارسی وال میری سرکار دی نگاہ گئی نا تے میرے آقا دی نگاہ گئی کہ سرکار کو اپنا غلام پریشان تے برداشت تو ہوتا ہی نہیں سرکار نے فرمایا سلمان جی آقا پورے حضرت سلمان فارسی آ گئے میرے آقا نے فرمایا سلمان کی گل ہے پریشان ہے کیوں رونا ہے کسی نے کچھ آکے نہیں آقا سرکار نے فرمایا پاگل ہو گئے کملا ہو گئے کیوں روئی جا رہے ہیں نہ رو سرکار نے آنسو صاف کروائے حضرت سلمان فارسی نے اپنے جڑے سن آنسو صاف کیتے اتھرو صاف کر لے جدو صاف کر لے نا کہ سرکار حضرت سلمان فارسی دے نال گلاں پہ کردے نے تے میرے آقا جدوں میٹھیاں میٹھیاں گلاں کردے ہون گے یار او منظر بھی کیسا ہوئے گا اللہ دے حبیب گلاں پہ کردے نے حضرت سلمان فارسی دے نال عرض کردے نے سونیا پتہ ہے کہ میں تہاڈی غلامی جدوں دا آیا نا میں 5-6 دفعہ میں ویکھ چکیا میں اختصار تو سنا رہے بالکل میں ویکھ چکیا میں تے آقا مینوں ڈر لگدا ہے کہ کدھر اے وکدیاں وکاندیاں نا تے جیڑا میرا مالک ہے نا یہودی میرے تے بڑا ظلم کردا ہے آقا تے مینوں ڈر لگدا ہے کدھر میں تہاڈی محبت دے وچ ظلم برداشت کردا کدھر میں فوت نہ ہو جاواں میں کدھر مر نہ جاواں آقا میرے کول ہن میں ضعیف ہو گیا میرے بال سفید آ گئے نے میریاں بھواں سفید ہو گئیاں نے سونیا میں ضعیف ہو گیا میرے کول ظلم ہن برداشت نہیں کیتا جاندا میرے کول تشدد برداشت نہیں کیتا جاندا میرے آقا علیہ الصلوۃ والسلام سن دیا نا تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا سلمان پریشان نہ ہو آکے ذرا سبحان اللہ سلمان پریشان ہے پریشان نہ ہو کیڑا تیرا مالک کہتا جی فلانا یہودی ہے میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے سرکار نے فرمایا جا یہودی کو پوچھ اپنے مالک کولوں تیرے آزاد کرن دی کتنی قیمت لگے گا کہندا ٹھیک ہے آقا میں جانا حضرت سلمان فارسی گئے اپنے مالک کولوں یہودی کولوں تے یہودی نو جا کے کہندے نے کہ گل سن مینوں آزاد کرن دی کی قیمت لگے گا ہے تہاڈی توجہ آکے ذرا سبحان اللہ جناب حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اپنے مالک یہودی دے کول گئے نے اونوں جا کے کہندے نے یہودی مینوں آزاد کرن دی کی قیمت لویں گا مینوں آزاد کرن دی کی قیمت لویں گا جدوں نے یہ گل کیتی ہے یہودی ہن حیران ہو گیا ہے یہودی حیران ہو گیا ہے یہودی کہندا ہے کہ اے میرا جڑا غلام ہے بڑا وفادار غلام ہے میرے مال دا خیال رکھن والا ہے میری ہر چیز دی بڑی دیکھ بھال کردا ہے او تھوڑی دیر واسطے چپ ہو گیا ہے تھوڑی دیر واسطے چپ ہو گیا ہے کہندا ہے سلمان اے تو ضعیف ہو گیا ہے تو بڈھا ہو گیا ہے ہن تینوں کون خریدے گا تینوں بڈھے نوں کون خریدے گا گجری جناب سلمان فارسی نے بات کی تھی ہے خدا دی قسم ہے جڑا میرے آقا دا غلام طرف جائے گا جناب حضرت سلمان فارسی آپ نے فرمایا یہودی
اس گل نو چھوڑ دے مینوں کون خریدے گا میں جانا خریدار جانے یا رب میں جانا یا خریدار جانے یہودی پریشان ہو گیا ہے یہودی نے اپنے دوستاں دے نال مشورہ کیتا ہے یار اس نو میں بیچنا نہیں چاہنا میں انو آزاد نہیں کرنا چاہنا اے کہندا ہے کہ قیمت لے لے مینو آزاد کر دے او دے بیلیاں تے یاراں تے سجنا نے کیا ہے قیمت یہ نہیں منگ لے نہ قیمت دے سکے گا نہ آزاد ہوئے گا انہیں کیا کی منگنا چاہیے کہندا ہے کہ اس کو منگ ایک پاس سونے دا لواں گا 2 کلو میں چاندی لواں گا ایک کھجوراں دا باغ 100 بوٹیاں دا جڑا لانا بھی ہے اگانا بھی ہے وہ اتنا وڈا ہو جائے جوان ہو جائے وہ تے کھجوراں لگ جان او دا پھل پک جائے پھر آزاد کرانگے انہیں کیا کہ اگر سونا بھی دے لوے گا تے جے اگر چاندی بھی دے لوے گا تے جڑا کھجوراں دا ایک بوٹا ہے نا یہ تیار ہونے واسطے 13 سال لگ دے نے انہیں کہا کہ 13 سالہ تو بعد تیار کرے گا تے انہیں دیر تے غلامی کرے گا میرا جدو انہیں شرط رکھی ہے جناب حضرت سلمان فارسی نے میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر دوڑ لائی میرے آقا دے کول آ گئے نے جدو میری سرکار دے کول آئے نے میرے آقا نے فرمایا سلمان تیرے مالک نے کیا گیا ہے عرض کر دے سونے کہندہ ہے پاس سونے دا لواں گا 2 کلو چاندی لواں گا 2 کلو چاندی لواں گا پھر آقا نے فرمایا بس نہیں جی کہندہ ہے کھجوراں دا ایک باغ 100 کھجوراں دا بوٹا لانا ہے جوان ہو جائے پھل لگ جائے پھر آزادی ملے گی میرے آقا نے فرمایا سلمان 10 اج دہاڑا کیڑا ہے جناب حضرت سلمان فارسی میرے آقا دی بارگاہ دے اندر عرض کر دینے آقا اج بدھ دا دہاڑا میری سرکار نے فرمایا سلمان یاد رکھ لے اگلا بدھ آلین دے سونا جانے کھجورا جانے شاندی جانے میں جانا وہ جانے کھجورا جان سارے معاملات جان بس ٹھیک ہے اگلے بدھ کا انتظار کر حضرت سلمان فارسی چلے گئے 2 دن تو بعد میرے آقا دی بارگاہ دے وچ آئے جدی میری سرکار دی بارگاہ دے وچ آئے نا میرے آقا علیہ السلام نے میری سرکار نے فرمایا سلمان کنے دن ہو گئے نے عرض کرتے نے آقا 2 دن ہو گئے نے میری سرکار نے فرمایا کنے دن رہ گئے نے عرض کردہ سونیا پیچھے 6 دن میں میرے آقا علیہ السلام حالے پہ گلہ کر دینے ایک غلام دیہاتی غلام میرے آقا دی بارگاہ دے وچ آیا ہے میری سرکار دی بارگاہ دے وچ آیا انہیں آنڈا پکڑے آنڈا سرکار دی بارگاہ دے اندر تحفہ دیتا ہے تحفہ دیتا ہے میرے آقا نے فرمایا سلمان آقا حاضر سرکار نے فرمایا یا آجا جناب حضرت سلمان فارسی آئے نے میرے آقا نے فرمایا اپنی چادر بچھا حضرت سلمان نے چادر بچھائی ہے میرے آقا نے چادر دے وچ ایویں کر کے آنڈا رکھیا ہے اتے میرے آقا نے گرا لا دیتی ہے گڈ ماری ہے میری سرکار نے فرمایا اے باقی چادر نو ایویں کر کے لپیٹ لے چاندے نو لپیٹ کے جا اپنے مالک کول چلا جا جا کے وکھا دے میں جانا پھر کیا چڑھیے سبحان اللہ
کیوں نہ سرکار دے ایسا میلاد منائیے یار, کیوں نہ سرکار دے ایسا جشن منائیے کہ میں کرم کر دے میرے آقا. اچھا ہوں حضرت سلمان فارسی چلے گئے, جدو یہودی دے سامنے گئے نا, یہودی نو پتا سی کہ بڑی قیمت میں مانگ لی ہے, بڑی قیمت میں مانگ لی, نہ یہ قیمت دیتی جانی ہے نہ انہیں آزاد ہونا ہے. انہوں جا کے سامنے رکھیا, جدو سامنے رکھیا نا یہودی کہندا کی ہے, کہندا مینوں کوئی نہیں پتا, مینوں نہیں پتا, دیکھ لے خود ہی کی ہے. انہیں جدو ایویں کر کے گنڈ کھولی نا, وچ پاس ہونے دا وجود ہے, پاس ہونے دا وجود ہے. ہن بڑا حیران ہویا ہے, حیران ہو کے کہندا پایا منگیا سی, کاش 2 کلو منگ لیندا. حضرت سلمان فارسی آپ نے فرمایا سونا لب گئی, کیا کہ ٹھیک ہے, چادر چھٹی اپنے موڈے تے, واپس میرے آقا دی بارگاہ دے وچ 2 دن تو بعد, پھر 2 دن تو بعد میرے آقا دی بارگاہ دے وچ آئے. میری سرکار دی بارگاہ وچ میری سرکار مسکرائے, سرکار نے فرمایا سلمان کتنے دن رہ گئے؟ آقا پیچھے 4 دہاڑے رہ گئے. اچھا. سرکار نے فرمایا آو ایک سامنے کی ہے, کہدا سونے ریت دا ٹیلا ہے. میرے آقا نے فرمایا جڑی چادر ہے نا اتار تے اس دے اگے پا کے نا تے 2 بک جڑے نا ریت دے وہ اس دے وچ رکھ. حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ انہوں نے 2 پکروے تے بھرے نے اپنی چادر دے وچ رکھے نے. جدو چادر دے وچ رکھ لینے ہن توجہ فرمانی ہے, میری سرکار دے کول لے کے آئی نے. میرے آقا نے اپنا لعاب دہن مبارک سرکار نے اپنا لعاب شریف میرے آقا نے ہمیں کہ لعاب لائے, اے او لعاب جڑا حضرت قدادہ دی اکھ نہ لگ جائے تے اکھ بالکل ٹھیک ہو جائے. سرکار ہمیں کر کے اپنا لعاب مبارک جڑا سی نا ہمیں کر کے لا کے نا تے یہ دلہ والا سونا سونا ہاتھ تے پیاری انگلی آقا دی سرکار نے ہمیں کر کے ریت دے وچ ملا دیتا. آقا کی کرا, سرکار نے فرمایا انو گڈ مار کے نا جا اپنے مالک کو لے جا. اگلی گل نہیں پوچھے سلمان جان دے سن سونا سارا کچھ کر سکدا ہے. حضرت سلمان فارسی چلے پوچھدا کیے, کہنا مینوں نہیں پتہ, کھول کے دیکھ لے. انہیں کھولی ہے جڑی 2 کلو چاندی ہے, 2 کلو چاندی موجود ہے, سونا بھی مل گیا ہے, چاندی بھی مل گئی ہے, دونوں چیزاں مل گئی نے. ہن حضرت سلمان فارسی واپس آ رہے ہیں. وہ جڑا یہودی سی نا وہ کہندا ہے کہ سونا بھی آ گیا, چاندی بھی آ گیا, ہن جدوں کھجوراں دا باغ بنے گا پتہ تو پھر لگے گا, پتہ تو پھر لگے گا. انہوں امید نہیں سی پر جاندا نہیں سی رب دا مائی ہے, ارشاد یا رائی ہے, کچھ بھی کر سکتا ہے. حضرت سلمان فارسی نو پتا سی کہ سرکار نے فرما دیتا ہے ہونے سارا کچھ ہو جانا ہے. جناب حضرت سلمان فارسی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ گئے نے 2 دنوں تو بعد گئے نے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلمان دس سونا ملیا ہے, عرض کی تھی سونا مل گیا ہے, چاندی بھی مل گیا ہے. عرض کرتا ہے سونے مل گیا ہے, پیچھے کی رہ گیا ہے؟ میرے آقا دی بارگاہ دے اندر عرض کر دینے سونے کھجوراں دا باغ رہ گیا ہے, کھجوراں دا باغ رہ گیا ہے. میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے میری سرکار نے فرمایا علی مادڑ بندہ جڑا علی دے نام تے نہ بولے اے بس مادڑ بندے دا کام ہی نہیں ہے, ماڑے بندے دا کام ہی نہیں. علی دا نام وہی لیندا ہے, وہی بولدا ہے جن دے بازواں وچ طاقت ہوے. میرے کمری والے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی کہ پھر میں یہ کہنا ہونا میں گواہ مدینے کی ہے گلی ہے. گواہ مدینے دی ہے گلی ہے جدھر بھی دیکھو. نا یار جڑا علی والا بیٹھا ہے ہاتھ چوکے گواہ مدینے کی ہے گلی ہے جدھر بھی دیکھو, جدھر بھی دیکھو, جدھر بھی دیکھو علی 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 علی. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے میری سرکار نے فرمایا علی
جناب حضرت مولا علی عرض کرتے ہیں آقا حکم ہوئے میری سرکار دے 1 لاکھ دے جناب کئی ہزار صحابہ نے میرے آقا نے فرمایا فلاں صحابی دے ڈیرے دے چلا جا او تو جا کے 100 گٹکاں کھجوراں دیاں لے کے آ جناب مولا علی پاک چلدے چلدے گئے نے اوتھے جناب ڈیرے والے دے مالک دے کول گئے انہوں کہندے نے کہ مینوں آقا نے بھیجیا ہے 100 گٹکاں کھجوراں دیاں چاہیدیاں نے کہندے نے علی ساڈی جان بھی حاضر ہے ساڈا مال بھی حاضر ہے ساڈی سارا کچھ بھی حاضر ہے پر ایسا تے کدی اے گٹکاں کدی کڈیاں ہی نہیں نے گٹکاں سمیت ساڈیاں بکریاں ساڈیاں بھیڑاں تے اونٹ جڑے نے کھا جاندے رے گٹکاں نہیں نے جناب حضرت مولا علی پاک میرے آقا دی بارگاہ دے اندر عرض کردے نے سونیا اے بڑی اگے سواد والی گل ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا دی بارگاہ دی عرض کردے نے سونیا نہیں ملیاں نے میرے آقا نے فرمایا علی چلے جاؤ باغ چلے جاؤ میں نہیں جاندا مینوں 100 گٹکاں چاہیدیاں مینوں 100 گٹکاں چاہیدیاں نے جتھوں لے کے آ جناب حضرت مولا علی پاک جان لگے نے جدو جناب مولا علی پاک جان لگے نے چند قدم چکے نے میرے کملی والے آقا نے فرمایا علی عرض کردے نے آقا حکم ہوئے میری سرکار نے فرمایا ضروری نہیں ثابت ہون ساریاں پکیاں ہون ضروری نہیں ہے آقا کی فرمانا چاہتے ہو میرے آقا نے فرمایا کچیاں ہون کانیاں ہون سکیاں ہون باویں چچیاں ہون جیڑی بھی مل جائے لے کے آنا تیرا کم ہے اگے کم کرنا ساڈا گٹکا لے کے آ گئے جدو گٹکا لے کے آ گئے نا ساریاں ثابت نہیں سن کوئی کھجوراں دیاں گٹکا سن سکیاں ہوئیاں کوئی کانیاں سن کوئی چچیاں سن کوئی کچیاں سن ساریاں ثابت نہیں چاند ایک ثابت نہیں سن اچھا 100 آقا لے کے آ گیا میں اچھا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا ہن ایویں کرنا ہے سرکار نے سلمان نو فرمایا اگے سب ہاں میرے آقا نے فرمایا کہ جا سلمان ہن جا کے نا اپنے یہودی دے اوتھے جا کے کھڈے کھود کے آ ٹوئے کھٹ کے آ چھوٹے چھوٹے 100 کھٹ کے آ ٹھیک ہے آقا سلمان آیا جدو حضرت سلمان فارسی آئے نا انہوں نے آ کے نا کھڈے انہوں نے کھودنے شروع کر دیتے کھڈے کھودے پہ یہودی آ گیا یہودی آ کے کہندا کی پیا کرنا ہے کہندا کہ سونا ملیا ہی چاندی ملیا ہی ہن کھجوراں دا باغ لان لگیا انہیں کہا کہ اے جو تو لانا ہی کھجوراں دا باغ ہے کہ پھر تو اے بنجر زمین وچ کیوں لائی جانا ہے ایتھے تے ہونا کوئی نہیں تیری محنت بھی ضائع جانی ہے ایویں کر فلانی زمین جڑی ہے نا میری او زرخیز ہے اوتھے جا کے کھڑ لے انہیں ایویں کر کے ویکھیا یہودی تیرے انہیں کہا چپ کر تو لانا ہے یا میں لینا ہے آمنہ دے لال نے لانا ہے سونے نے لانا ہے تے او جانے تے انہاں دا کم جانے جا میں ایتھے ہی 100 کھڈے کھودے حضرت سلمان میرے آقا دی بارگاہ دے میرے آقا نے انہوں فرمایا سلمان سب تو اگے میں ہوواں گا میرے پیچھے علی ہون گے تے جناب علی دے پیچھے تساں ہو گے تے میں گٹک رکھاں گا تے جڑے جناب مولا علی نے او اوتے مٹی پاون گے تے تساں پیچھے پانی دا ترونکا لا دینا ایویں نا یار نہیں محبت نال چڑھ سبحان اللہ ختم ہون لگے تقریر ختم ہون لگی لنگر شریف ہے ہاں ماشاءاللہ تے پھر آپ لنگر شریف بھی کرنا ہے اچھا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام میری سرکار چلے نے جدو زمین دے وچ پہنچ گئے نے اگے کملی والے آقا موجود نے میرے آقا جا رہے نے پیچھے جناب حضرت سلمان فارسی نے انہاں دے پیچھے میرے اس دے پیچھے جناب مولا علی پاک نے اس دے پیچھے جناب سلمان فارسی نے توجہ رکھنی ہے ہن میرے کریم آقا نے ایویں کر کے حد کیتا علی گٹک لے کے آ سکی گٹک میرے آقا نے لا دیتی میرے آقا نے فرمایا علی گٹک کچی گٹک میرے آقا نے لا دیتی ہے پھر میری سرکار نے منگی ہے کانی گٹک لا دیتی ہے 1 2 3 4 10 15 20 50 55 85 95 96 97 98 ساریاں کھجوراں لگ گئیاں نے جدو باغ سارا لگ گیا ہے باغ حالے تک لایا ہے باغ کے بننا ہے میرے آقا نے کھجوراں لا دیتیاں نے کھجوراں لان تو بعد میرے کملی والے آقا نے فرمایا یارو
آ جاؤ. ہن جناب حضرت سلمان اپنے گھر جناب مولا علی پاک اپنے گھر گئے نے. میری سرکار اپنے حجرے وچ تشریف لے کے گئے نے. ہن اچھا رات گزری. جدو رات گزر گئی ہے صبح دی اذان دا ٹائم ہویا ہے. اذان پڑھی گئی ہے. ہن نماز دا ویلا ہویا. صحابہ نے میرے آقا نے جماعت کرائی ہے. میرے آقا نے نماز پڑھا لی ہے. جدو میری سرکار نے نماز پڑھا لی صحابہ کرام چلے گئے نے. ہن میرے آقا نے جناب مولا علی نے جناب حضرت سلمان فارسی نے میرے آقا نے فرمایا سلمان کھجوراں دا باغ ویکھے ہو. جناب حضرت سلمان فارسی عرض کردے نے سونیا نہیں ویکھیا ہے. میرے آقا نے فرمایا ہونے جاؤ. نا یار ہونے جاؤ جا کے باغ نو ذرا نظر مار کے آؤ نا. حضرت سلمان فارسی گئے نے. جد جناب پہلی گلی دوسرے بازار دے تیسرے بازار دے چلدیاں اس زمین تے پہنچے نے جتے یہودی نے زمین دے وچ باغ دا لان دے واسطے آکھیا ہے. جدو حضرت سلمان گئے نے حضرت سلمان نے ویکھیا ہن جڑا رات باغ لائے وڈا ہوئے جوان ہوئے ہوا چلدی پئی باغ لہرا رہا. تسلی نہیں ہوئی حضرت سلمان. کھجور دے نیڑے گئے اتے چڑھے. رات شام نو لایا. یار ویکھ میرے آقا دیاں کرم نوازیاں یار. میرے آقا اتے چڑھے جا کے باغ جڑا سی نا او کھجور پکڑی کھادی. میرے آقا دی بارگاہ دے وچ آ گئے. میری سرکار دی بارگاہ دے وچ آئے نا تو یار میری گل سن. حضرت سلمان فارسی عرصہ گزر گیا غلامی دے وچ. بڈھا صحابی میرے آقا دا ضعیف صحابی ہے باواں بھی سفید ہو گئی نے. کتنا خوش ہوئے گا یار جدو سنو میرے آقا دی بارگاہ دے وچ خوش ہوئے جناب. تے جناب انہاں دی خوشی دا انتہا نہیں ہے. عرض کردے نے آقا کھجور دا باغ تے لہرا رہا ہے. تے ہن پتہ حضرت بڑی سواد لینا تو اس گل تے میرے آقا دی بارگاہ دی جناب حضرت سلمان فارسی عرض کردے نے سونیا مینوں حکم فرماؤ میں مالک نوں جا کے آکھنا میں آ کے نہ آویں کہ تیرا باغ بھی ہو گیا سارا کچھ پورا ہو گیا. میرے آقا نے فرمایا رک جا. سرکار نے فرمایا ٹھہر جا ذرا تھوڑی دیر صبر کر رک جا ذرا. حضرت سلمان پر کھڑے جا کے فرمایا علی جی آقا. سرکار نے فرمایا ادھر نال جا. اور دوسرا میں تقریر موڑے نہیں سا لیکن یہ صدار ہے نا کہ قاری صاحب پہلی دفعہ میں تھوڑے کو لایا تے پہلے قاری صاحب تقریر کیتی نہیں. بہرحال ذوق بڑی محبت تو دیتی. اللہ پاک تھوڑی محبتاں نو سلامت رکھے تھوڑے ڈیرے بنیرے سلامت رکھے. اللہ پاک تھوڑے تے کرم فرمائے. حضرت مولا علی پاک سرکار نے فرمایا نال جا گل پوری کر کے آئی. ٹھیک ہے نا. حضرت مولا علی پاک گئے. ہائے ہائے جدو شیر خدا جاوے حضرت مولا علی پاک گئے. یہودی اے یہودیا ہاں جی یہودی دا کڑ ٹوٹ گیا. کھجوراں سارا کچھ او دے تے وہم و گمان ہی نہیں سی کہ ہو کی گیا. جناب مولا علی پاک نے فرمایا گل سن سونا مل گئی. کہندا جی مل گیا. آپ نے فرمایا چیک کر لیا. کہندا جی چیک کر لیا. چاندی مل گئی. کہندا چاندی بھی مل گئی. کہندے نے کھجوراں دا باغ لگ گیا ہو گیا. کہندا ہاں جی وہ بھی ہو گیا. آپ نے فرمایا کھجوراں کھا بھی لئیاں نہیں کھا کے چیک بھی کیتا ہی. کہندے جی کھا کے بھی چیک کر لے. حضرت مولا علی پاک آپ نے فرمایا سونا تیرا ہے اے چاندی بھی تیری ہے اے کھجوراں دا باغ بھی تیرا ہے. سلمان ساڈا سلمان ساڈا سلمان لے کے چلے آواں. اے توجہ کرنی ہوں تساں. حضرت مولا علی پاک ایویں کر کے نکلے نے. حضرت سلمان فارسی دا بازو پکڑے آئے. جدو چند قدم چکے نے پچھو یہودی کہندا علی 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 جی ذرا مہربانی فرمایا جے
تھوڑی دیر واسطے رکیا جے جناب مولا علی پاک رک گئے نے او یہودی میرا او یہودی گیا جا کے کتاب چوک لے کے آیا جدو کتاب چوک کے لے کے آیا ایک صفحہ دوسرا صفحہ تیسرا صفحہ صفحے جناب تھلدا رہا ہے صفحے ورکے جڑے ورکے دے اس تے تھلدا رہا ہے تے ایک صفحے دے کہندا علی اے کھولا اے ساری کتاب دے وچ لکھیا ہے جڑا اللہ دا آخری نبی ختم نبوت دا تاج سجا کے آوے گا رات نو کھجوراں دیاں گٹکاں لاوے گا اگلے دن کھجوراں لہراندیاں ہون گیاں علی میں بھی نہیں رہنا مینوں بھی لے چلو میں بھی تے سونے دا غلام بننا چاہتا